کھینچا یہ دیکھیں یہ کیا کر رہے ہیں ڈر گیا ہی وہ جڑے اج جناب ذلیل ہو رہے ہیں جی کل پین دھکے اونوں کنوں شاہ محمود قریشی نو پین کل دھکے تے او جناب بول پیا ہن کہندا کہ یہ میرے ساتھ زیادتی ہو رہی ہے میں کہا زیادتی تے اس وقت ہو رہی سی جدوں تو حضور دے غلاماں تے شیل چلا رہے سی زیادتی اس وقت سی جدوں حضور دے غلاماں تو سیدھے فیر مار رہے سی تے شاہ جی اے حالے انہاں دے دھکے پین تانوں کہ کل تک جڑے تواڈے حکم تے ساڈے تے گولیاں چلاندے سن تے حالے اسلام دا دھکا باقی ہے کیونکہ تسی ناموس رسالت نال غداری کیتی تسی فرانس دے نال یاری نبھائی تے اسی اس وقت تانوں کہندے سی کہ فرانس دے نال یاریاں نہ نبھاؤ حضور نال وفا کرو تے اے حالی انہاں دے دھکے پے رہن جڑے کل تک تواڈے حکم تے ساڈے تے گولیاں چلاندے سن تے جس دن ساڈا دھکا پے گیا تے لگ پتہ جانا ہے ہیں جی زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد کیا بات کیا بات کیا بات کیا بات اے کیوں ساڑھے دھکے تو مراد اسلام دا دھکا ہے کیونکہ اس نعرہ جو لاندے ہیں دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا ہاں ساڑھے دھکے تو مراد ہے کہ اسلام دا دھکا جدو پینا ہے جدو اسلام دا دھکا پینا ہے نا تے اگلا پاسا قبر جا کے کھلنا ہے شاہ جی ہیں جی اس واسطے اج بھی موقع ہے اج بھی حضور دے در تے آ جاؤ تسی ذلیل ہونا ہے قیامت تک ہونا ہے تواڈیاں نسلاں نے بھی ذلیل ہونا کیوں اس واسطے کہ اسی ایک مرد کلندر تے زبان تو سنے آیا اللہم احسم عددا وقتلہم بددا ولا تبقی منہم احدا اسی مرد کلندر تے زبان تو ہی سنیا کہ انہاں نے بھی ذلیل ہونا انہاں دی نسلاں نے بھی ذلیل ہونا تسی قبر وچ بھی ذلیل ہونا حشر وچ بھی ذلیل ہونا اسی اج بھی منبر تے کھڑے ہو کے کہہ رہے ہیں کہ ستمگر ادھر آ ہنر آزمائے کل تک تسی ساڈے تے ظلم کردے سی اسی اج بھی اوتھے ہی ہاں اسی اج بھی کہہ رہے ہیں کہ ستمگر ادھر آ ہنر آزمائے تو تیر آزما جگر آزمائے اور اے تے حالت دنیا ہے تے قیامت ہے کہ باقی ہے تو اس دن اسی تے جناب ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور قافلہ ہوگا رواں قافلہ سارار کے ساتھ ہیں جی اس دن تے جدو حضور بھی اوتے جلوہ گر ہون گے تے اوتھے جناب حضور بلان کے جدو فرانس دے جڑے یار سن وہ ایک سائڈ تے آ جان تے جڑے اس وقت میری غلامی دے جناب نعرے لارے سن وہ بھی ایک سائڈ تے آ جان اس واسطے تسی انہاں حکمراناں دیاں اے سارا کچھ ویکھ رہے ہو انہاں کول اپنی جان چھڑاؤ 2024 دے اندر ہر گلی ہر محلے دے اندر یار بڑے تسی ووٹ دے دتن ہیں جی گلیاں نالیاں واسطے ہن حضور دے دین واسطے ووٹ دے ایک توڑا ووٹ پتہ نہیں کتنے جناب جو ووٹ دین دا مطلب ہے تو جو سیاہ سفید کریں گا سی تیرے نال دسو شرابی زانی انہاں دے نال تسی ہو کوئی شراب پیندا ہے تسی کہندے ہو کہ اسی شرابی دے نال حمایت کردے ہو دسو کردے اچھی بولو نا ہاں تے پھر انہاں نوں تسی ووٹ کیوں دیندے ہو شرابی شراباں نہیں پیندے پارلیمنٹ وچ کئی بار شراباں پھڑیاں گیاں تے زانی تے سود اے ہے کہ اللہ کہندا ہے کہ جڑا سود نہیں چھڑدا وہ اللہ دے نال اللہ رسول دے نال اعلان جنگ کرے فلسطین نال تے جنگ کر نہیں سکدے تے اللہ نال جنگ جیت سکدے تے پھر تسی دسو سود حرام ہے کہ نہیں تے پھر ووٹ کیوں دیندے ہو ووٹ دا مطلب ہے تسی سود کھاؤ اسی تواڈے نال تے 70 سال تو سود چل رہا ہے اس ملک اس واسطے ہن جڑا ہر گلی ہر محلے وچ اکو ہی نعرہ لانا ہے کہ دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا